السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا نساء النبی لستن کأحد من النساء ان اتقیتن فلا تخضعن بالقول فیطمع الذی فی قلبی مرض وقلن قولا معروفا۔ واجب الاحترام معزز سامعین و حضرات، اللہ احکم الحاکمین دی مختصر حمد و ثنا جو ساری کائنات دا خالق و مالک، رازق و دستگیر، غریب نواز، امیر نواز، درود و سلام امام الانبیاء، امام الحرمین، سید الثقلین، شفیع المذنبین، شیما دے ویر، ساری کائنات دے پیر، جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے حضرات، اج دے اس عظیم و شان خطبہ جمعہ دے اندر میں انشاءاللہ الرحمن اللہ دی عطا کردہ توفیق دے نال میں اپنی اور تواڈی اماں جان سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا آپ دی حیات طیبہ دے چند پہلو تواڈے سامنے رکھن دی کوشش کرانگا۔ اللہ پاک کو دعا ہے، اللہ پاک ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا جیسی سیرت، کردار اج دی میری تیری ماں بہن عطا فرمائے۔
حضرات، دنیا دے اندر کسے انسان نو کسے اعلی انسان دی صحبت میسر آ جائے، وہ اپنے واسطے ایک بہت بڑا اعزاز سمجھتا ہے کہ میرا تعلق فلاں قبیلے دے چودھری دے نال ہے، میرا اٹھنا بیٹھنا ایم بی اے ایم این اے دے نال ہے۔ کوئی خوش ہوندا ہے اس بات تے کہ میرا اٹھنا بیٹھنا فلاں شیخ الحدیث صاحب دے نال ہے۔ کوئی اپنے واسطے اعزاز سمجھدا ہے کہ میرا تعلق وقت دے وزیر اعلیٰ دے نال ہے۔ کوئی اپنے واسطے فخر سمجھدا ہے کہ میرا تعلق وقت دے حکمران دے نال ہے۔ یارو انہاں خوش نصیب لوگاں دا کیا کہنا کہ جنہ دا تعلق صرف عام نہیں بلکہ اللہ ذوالجلال نے میرے محبوب علیہ السلام دا بستر عطا کر دیتا ہوئے، انہاں خوش نصیب عورتاں دی عظمت تے شان دا کیا کہنا کہ جنہاں نو رات دیاں تنہائیاں اندر بھی سنگت میسر آئی ہوئے تے آمینہ دے در یتیم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی آئی ہوئے، جنہ دا لمحہ لمحہ ساری کائنات دے امام دے نال گزریا ہوئے۔ او کتنیاں خوش نصیب عورتاں ہوں گیاں کہ جنہ دے نکاح میرے تے تواڈے محبوب علیہ السلام دے نال ہوئے اور آپ دے نال اپنیاں زندگیاں گزاریاں نے۔ ایسیاں عورتاں دے بارے اللہ ذوالجلال نے اعلان فرمایا ہے، اے عورتاں اے گہرانے کوئی معمولی گہرانے نہیں، اے تعلق کوئی معمولی تعلق نہیں، اے صحبت کوئی معمولی صحبت نہیں۔ آؤ ذرا اللہ ذوالجلال قرآن سماعت فرما لو کہ نبی دیاں بیویاں، نبی دیاں گھر والیاں، انہاں دی شان کی ہے، انہاں دی عظمت کی ہے۔ آؤ ذرا قرآن سن لو، سورۃ الاحزاب 22 سپارہ ہے، آیت نمبر 2 ہے۔ اللہ ذوالجلال فرماندے نے یا نساء النبی لستن کأحد من النساء ان اتقیتن فلا تخضعن بالقول فیطمع الذی فی قلبه مرض وقلن قولا معروفا۔ اور نبی دیو گھر والیو، نبی دیو بیویو، یا نساء النبی لستن کأحد من النساء، تسی کوئی عام عورتہ نہیں، عام عورتہ جیسیاں نہیں۔ اللہ ذوالجلال نے تواڈے بڑے مقام بنا دیتے نے، اللہ ذوالجلال نے توانوں بڑے اجر عطا فرما دیتے نے۔ ایک عام عورت ہے نا، وہ ایک نیکی کر دیے، انہوں ایک نیکی دا سیلا 10 نیکیاں مل دیا نے، لیکن نبی دیاں گھر والیاں، نبی دیاں بیویاں جیریاں نے نیک
ایک ہی ایک کر دیا نے اللہ ذل جلال اجر دوہرا عطا کر دیندے نے یعنی عام عورتاں نو ایک نیکی دیاں 10 نیکیاں لیکن جڑیاں نبی دے گھر والیاں ہونگیاں پیغمبر دیاں بیویاں نے نیکی ایک کرنگیاں اللہ ذل جلال اجر انہاں نالوں وی ڈبل عطا فرما دے گا کون نبی دیاں بیویاں نے آؤ اج ہر بندہ جڑا ہے وہ کہندا ہے میں مومن ہاں اور نبی دے صحابہ نو منن والے وہ بھی کہندے اسی مومن ہاں پیغمبر دے صحابہ اتے زبان درازیاں کرنے والے وہ بھی کہندے نے اسی مومن ہاں مومن ہے کون نے قرآن نے نخیرہ کر کے رکھ دیتا ہے قرآن نے ونڈ کر کے رکھ دیتی ہے اور مومن کون ہے آؤ ذرا غور فرما لو اللہ ذل جلال دا قرآن فرمایا النبیوں اولا بالمؤمنین من انفسہم وازواج امہاتہم مومن جرنے سب نالو ود گئے احترام محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا کر دینے سب تو زیادہ پیار اپنے محبوب پیغمبر دے نال کر دینے دوسری کوالٹی کی ہے فرمایا وَأَزْوَاجُ أُمَّهَاتُهُمْ اور نبی دیاں بیویاں نو اپنیاں ماواں سمجھ دینے نبی دیاں بیویاں نو اپنی ماواں جیسیاں اہمیت دین دینے اور مومن ویکھنا ہوئے کدھر دور جان دی ضرورت نہیں چنگی دے اندر مومن ویکھنا ہوئے لوگوں گجراں والا دے اندر اگر مومن ویکھنا ہوئے یار صبح پنجاب دے اندر کوئی مومن ویکھنا ہوئے پاکستان دے اندر مومن ویکھنا ہوئے عرب کنٹری دے اندر دنیا دے کسے کونے دے ہوتے بھی مومن ویکھنا ہوئے نائی یہ قرآن دی آئے سامنے بار کے تلاوت کر دے ہو جرا نبی دیاں بیویاں نو اپنیاں ماواں مننے گا او مومن ہے جرا نبی دیاں بیویاں نو ماواں نہیں مندہ او مومن ہے مومن نہیں ہو سکتا قرآن نے کتنی پیاری تقسیم کر دیتی ہے مومن کون ہے فرمایا النبی اولا بالمؤمنین النبی اولا بالمؤمنین من انفسہم وازواج امہاتہم جرا سیدہ خدیجہ رضی اللہ تعالی عنہ نو ماں مندہ او مومن سیدہ سودا نو اپنی امی مندہ او مومن سیدہ عائشہ صدیقہ نو اپنی ماں مندہ او مومن جرا سیدہ حفصہ نو اپنی ماں مندہ او مومن جرا سیدہ زینب بنت جاش نو اپنی امی تصور کردہ او مومن لوگو جرا سیدہ میمونہ نو اپنی والدہ مندہ او مومن جرا سیدہ زینب ام المساکین نو اپنی والدہ مندہ او مومن جرا سیدہ جویریہ نو اپنی امی مندہ او مومن اور جرا سیدہ سبیہ نو اپنی ماں مندہ او مومن جرا سیدہ ام سلمہ نو اپنی والدہ مندہ قسم خدا دی او مومن جرا ام حبیبہ بنت ابو سفیانو لوگوں مومن ماں مندہ او مومن نبی دیاں 11 بیویاں نے جرا انہانو مومن نہیں مندہ جرا انہانو ماں نہیں مندہ او مومن نہیں جی ہو سکتا نبی دیاں بیویاں میریاں تیریاں ماواں نے جیویں جسمانی ماں دا تعلق ہندینا خدا دی قسمیں انہاں نالوں ود کے اے روحانی ماواں دا تعلق ہے نبی دیاں بیویاں دا ادب و احترام ضروری جے لوگوں جرا اپنی ماں دا ادب احترام نہیں کردا لوگ کہندے نے اے بندہ ٹھیک
کوئی نہیں جڑا اپنی ماں دا حیا نہیں کردا محلے والے بھی انہوں غلط کہندے نے رشتہ دار بھی اور کردار دے اوتے انگلیاں اٹھاندے نے میں سوال کرنا جڑا اپنی جسمانی ماں نو ماں نہ مننے او دے نال بدتمیزی نال پیش آئے لوگ کہندے نے یار اے خون دے اندر کوئی شک لگدا پیا ہے او یار جیڑا اصل نبی دیاں بیویاں انہاں نو ماں نہیں مندا انہاں دے دوپٹے دے کردار اتے شک کردا ہے اللہ ذوالجلال دی قسم ہے میں یقین نال کہہ سکنا وا او دے خون اندر بھی شک جے یا نبی دیاں بیویاں نو اپنیاں ماواں نہیں جے مندا او مومن ہو سکدا او مومن نہیں جے ہو سکدا اگر میں ساریاں نبی دیاں بیویاں دی شان و عظمت بیان کراں ایک نہیں مینوں کئی مہینے درکار نے اج دے خطبہ جمعہ دے اندر میں ماں جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ میں انہاں نو طیبہ کہاں میں طاہرہ کہاں پیغمبر دی محبوبہ کہاں نبی دی حبیبہ کہاں میں سیدہ عائشہ نو یا عائش کہہ کے کدی بلاواں میرے پیغمبر کدی یا عائش کہہ کے بلاندے میرے پیغمبر کدی میں اپنی بیوی نو محبت پیار دے نال مختلف القاب دے نال پکار دے کون ماں دی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا نے لوگوں کلیے نبی دیاں صحابیاں نہیں باپ بھی نبی دا صحابی جے دادا ابو قحافہ بھی نبی دا صحابی ہے ماں ام رمان دے کیا کہنے اللہ اللہ او بھی نبی دیاں صحابیاں نے مینوں یاد آیا حضرت عائشہ صدیقہ دی والدہ جدو اس دنیا تو رحلت کر جاندیاں نے میرے محبوب پیغمبر علیہ السلام نے ویکھیا قبر تیار ہو گئی ہے جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام اس قبر دے اندر آپ لیٹ جاندے نے آپ لیٹ کے قبر نو چیک کر دے میں چاندی ایسیاں شخصیات گزریاں نے جنہ دیاں قبرہ دے اندر محبوب علیہ السلام نے پہلا اپنا برکت والا وجود مبارک رکھیا ہوئے رحمت والا وجود مبارک رکھیا ہوئے انہا خوش نصیب عورتہ دے اندر سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ دی والدہ ام رومان دنیا تو چلیاں جاندیاں نے میرے پیغمبر انہاں دی قبر اندر لیر دے نے ادھر میت لے آندی جاندی ہے قبر دے اندر دفن کیتا جاندا ہے تے میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اے لوگوں جنہیں کوئی جنت دی حور ویکھنی ہوئے تے ام رومان نو ویکھ لو اے جنت دی حور ہے میرے نبی براد بہترام کر دے میرے پیغمبر دی ساس لگ دیئے میرے پیغمبر برا اپنی ساس دا احترام کر دے واہ ماں عائشہ صدیقہ باپ بھی نبی دا صحابی دادا بھی نبی دا صحابی والدہ بھی نبی دی صحابیاں لوگوں ہمشیرہ بھی نبی دی صحابیاں پتیجے بھی نبی دے صحابی پانجے بھی پیغمبر دے صحابی نے پرا بھی نبی دے صحابی نے آپ صحابی ہی نہیں بلکہ محمد مصطفیٰ دی بیوی بھی نے اے بھی اللہ ذوالجلال نے شرف عطا فرمائے تے ماں جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ نو عطا فرمایا اور چنگی والیا کون ماں عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ نے آج فضائل و مناقب سن کے چلا جا ماں جی عائشہ صدیقہ نبی دیاں بیویاں دے اندر او واحد خاتون ہے جری کواری آئی ہے نبی دیاں جنیاں پہلیاں بیویاں نے او بیوہ دیا متعلقہ دیا سید دے نال ہے لیکن ماں جی عائشہ صدیقہ واحد میرے پیغمبر دی بیوی ہے کہ جیدہ اس تو پہلے کسے نال نکاح نہیں جو ہویا میرے پیغمبر علیہ السلام
سید عائشہ دے نال بڑا ہی پیار کر دے، بڑی ہی محبتاں کر دے۔ حضرت عمر بن عاص رضی اللہ تعالی عنہ ایک دن جگہ دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم کو سوال کر دینے، محبوب سونیا دنیا دے اندر تو انو سب نال ود کے پیار کی دے نال ہے، محبتہ کی دے نال ہے۔ فرمایا عمر بن عاص مینو سب نال ود کے پیار اپنی بیوی عائشہ صدیقہ دے نال ہے۔ کہہ لگے محبوب سونیا عورتاں دے وچوں نہیں، میں مرداں دے وچوں پوچھنا واہ ماں عائشہ میں تیریاں عظمتاں تو صدقے تے قربان جاواں، اللہ نے تینو کنیاں سعادتاں عطا کر دتیاں نے، کنیاں عظمتاں عطا کر دتیاں نے۔ تے میرے محبوب پیغمبر علیہ السلام فرماندے نے مرداں دے وچوں عائشہ دے باپ ابو بکر دے نال مینوں سب تو زیادہ پیار ہے، سب تو زیادہ محبتاں نے۔ میرے پاک پیغمبر علیہ السلام اپنی ساریاں بیویاں نال پیار کریا کر دے، انصاف دے تقاضیاں نو 100% پوریا کریا کر دے۔ لیکن جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام آسمان وال نظرہ اٹھا کے آمدے نے اللہ تو جان ہے میں اپنی ساریاں بیویاں دے نال انصاف کرنا وا، اللہ سارے نال محبت کرنا وا، سارے نال پیار کرنا وا، لیکن دل تیرے قبضے دے اندر ہے، دل دے اتے میرا کنٹرول نہیں، دل دے اتے تیرا ہی کنٹرول ہے۔ اللہ قدرتی طور تے میرا دل عائشہ وال زیادہ مائل ہے، اللہ میرا دل عائشہ وال زیادہ مائل ہے۔ لوگوں کون سید عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہ، خدا دی قسمیں اے تے گہرانا ایڈا کمال دا گہرانا ہے۔ اگر انہاں کولوں کوئی کمی ہوندی ہے اللہ ذوالجلال انہاں دیاں کمیاں وال نہیں ویندے بلکہ امت واسطے آسانیاں پیدا کر دیندے نے۔ مینوں یاد آیا میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جدو سفر دے اتے جاندے جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام اپنی بیویاں دے درمیان قرآن اندازی کر دے، جدا نام نکل آندا انہوں نال سفر تے لے جاندے۔ سیدہ عائشہ صدیقہ ماں جدا نام نکل آیا ہے، جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام انہاں نوں نال لے کے چلے جاندے نے۔ سیدہ عائشہ نے اپنی ہمشیرہ کولو ایک ہار لے لیا سونے دا، وہ ہار گلے دے اندر ڈال لیا ہے تے اللہ دے پیغمبر علیہ السلام دے نال چلیاں جاندیاں نے۔ واپسی آ رہے نے تے جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام نے صحابہ نو حکم دیتا ہے اے میرے صحابہ تے پرو ڈال لو۔ نبی دے صحابہ نے پرو ڈال لیا ہے۔ سیدہ عائشہ فرماندیاں نے میں قضائے حاجت واسطے جانیاں، ادھر گئی تے میں واپس آنیاں ویکھیا کہ میرے گلے اندر آر نہیں، میں کہ محبوب سونیا آر نہیں ملدا پیا۔ نبی دے صحابہ بھی تلاش کر دینے، پیغمبر علیہ السلام بھی ہار نو تلاش کر دینے، لیکن ہار نہیں ملدا پیا۔ آخر میرے پاک پیغمبر علیہ السلام تو السلام سیدہ عائشہ صدیقہ دے کول آ جاندے نے، خیمے دے اندر آ کے لیٹ جاندے نے۔ ماں جی عائشہ صدیقہ دی گود دے اندر میرے مصطفیٰ نے اپنا سر مبارک رکھ لیا ہے۔ واہ امی عائشہ کدی گود تیرے بابا ابو بکر دی ہوندی ہے، سر محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا ہوندا ہے۔ اج بیٹی عائشہ دی گود ہے تے سر میرے محمد صلی اللہ علیہ وسلم دا ہے۔ اللہ دے پیغمبر علیہ السلام آرام فرما رہے نے تے ادھروں نماز دا ٹائم ہو جاندا ہے۔ نبی دے صحابہ پریشان ہو جاندے نے، نماز دا ٹائم ہے تے پانی بھی کوئی نہیں، ہن وضو بھی کرنا ہے نماز بھی ادا کرنی ہے۔ ادھر سیدہ عائشہ صدیقہ دی وجہ تو صحابہ کرام پریشان نے، پانی نہیں ملدا پیا۔
لبیا ہار لبے گا دے سب کافرے نے تو کوچ کرنا ہے اللہ اللہ ادھر جناب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر دے خیمے دے اندر آئے اپنی بیٹی نو غصے نہ لام دینے تیری وجہ تو سارے مسلمان پریشان نے کوکھ دے اندر مکہ یا ہاتھ مار دینے غصے دی حالت دے اندر کہ تیری وجہ تو سارے مسلمان نماز دی وجہ تو پریشان نے تیرے کو ایک ہار نہیں سنبھالیا جاندہ ولا تو ہار دے سنبھالنا کم از کم تیری وجہ تو سارے نو پریشانی لائق ہو رہی ہے اللہ اللہ مادی عائشہ صدیقہ فرماندیہ نے میرے ابا جان نے غصے دے نال میری ککھ دی اندر مکہ مارے آئے میں بڑی صبر دے نال انہوں برداشت کیتا تاکہ آقا علیہ السلام دے خلل آپ دی نیند دی اندر خلل ہے خلل نہ آ جائے آپ بے آرام نہ ہو جائے اللہ اللہ اور لوگوں ویکھو سید عائشہ صدیقہ دا ہار گم ہوئے اللہ ذوالجلال نے قیامت تک امت واسطے رہنمائی تے آسانیاں فرما دیتیا نے اللہ ذوالجلال نے قرآن دیا ایتہ نازل کر دیتیا نے فرمایا یا ایو الذین آمنوا اذا قمتم الى الصلاة فاغسلوا وجوهكم وأيديكم إلى المرافق وامسحوا برؤوسكم وأرجلكم من الكعبين وإن كنتم جنبا فاطهروا وَإِن كُنتُمْ جُنُبًا فَاطَّهَّرُوا وَإِن كَانَ مِنكُم مِّنَ الْغَائِطِ أَوْ لَامَسْتُمُ النِّسَاءَ فَلَمْ تَجِدُوا مَاءً فَتَيَمَّمُوا صَعِيدًا طيبا فامسحوا بوجوهكم وأيديكم منه فرمایا ایمان والے ہو جدو پانی نہ ملے پریشان نہیں ہونا اپنے دوویں ہاتھ زمین دے اوتے مٹی دے اوتے مارنے نے تے انہاں نو آپس دے اندر مل کے اپنے چہرے دے اوتے مل لینا ہے اللہ ذوالجلال فرماندے نے میں قیامت تک لوگاں واسطے آسانیاں پیدا کر دتیاں نے پانی نہیں ملدا تے تیمم کر لو پانی میسر نہیں تے تیمم کر لو لوگوں اے آیت دا سبب کون بنیا نے ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ بنیا نے خدا دی قسم امت واسطے آسانیاں ہو گئیاں نے بعد دے اندر جدو قافلہ تھو کوچ کر لگ دے تے سواری نو اٹھایا گیا ہے سواری دے نیچے اوہار مل گیا ہے یہ تو پتہ کی چل دے غیب دان کونے غیب دان اللہ جے سواری دے نیچے آر پہ ہے رب دے علاوہ کسے نو پتہ کوئی نہیں میرے پاک پیغمبر علیہ السلام تو والسلام او میرے پیغمبر دی بیوی ہے خدا دی قسمیں جنہاں نو سلام ہے آسمان تو جبریل علیہ السلام کرن آیا کر دے سن ایک دن میرے پاک پیغمبر علیہ السلام تو والسلام انج فرماندے نے یا عائشہ یا عائشہ یا عائشہ اے میری عائشہ اللہ دے پیغمبر نو سید عائشہ فرما لگیاں محبوب سونیا خیر تے آئے محبتہ تے پہلے بھی بریاں کر دے ہو اج محبت دا انوکھا ہی انداز ہے جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے ھذا جبرائیل یقرئک السلام اے میری عائشہ میرے
کول جبریل موجود نے. جبریل کہہ رہے نے میرے ولو عائشہ نو سلام پیش کر دیو, میرے ولو سیدہ عائشہ نو سلام پیش کر دیو. اور لوگوں کنی خوش نصیب عورت ہے یار جنوں سلام بھیجے ہے تے آسمان تو رب نے سلام بھیج دیتا ہے. اور جنوں سلام کرن واسطے خصوصاً جناب جبریل علیہ السلام تو سلام آیا کر دے. او کی سیدہ عائشہ صدیقہ دے رشتے دا انتخاب کیتا ہے تے آسمان والے رب نے کیتا ہے. یار اج کسے دا رشتہ ہوئے نا بیبیاں آپس دے اندر بیٹھی آندیاں نے تیرا رشتہ کن نے کروایا ہے, کوئی کہندی ہے میرے ابو نے کروایا ہے, کوئی کہندی ہے میرے چاچو نے کروایا ہے, کوئی کہندی ہے میرے مامے نے کروایا ہے, کوئی کہندی ہے فلاں معروف شخصیت نے میرا رشتہ طے کروایا ہے. یار اس عورت دی قسمت دے کیا کہنے جدے رشتے دا انتخاب کیتا تے آسمان والے رب نے آپ کر دیتا ہے. کون ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ نے حدیث صحیح البخاری اندر موجود ہے. ایک دن جناب جبریل علیہ السلام تو السلام میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے خواب دے اندر میرے کول آندے نے نبی دا خواب اس طرح ہویا کر دے جس طرح آسمان تو وہی ہوندی ہے نبی دا خواب ہے وہی ہویا کر دے. جگت پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے جبریل آیا ہے اور ہاتھ دے اندر ریشمی بڑا خوبصورت رومال ہے تے او رومال بند کیتا ہے تے انج کھول کے مینوں دکھاندا ہے او دی اندر ایک تصویر ہے. فرمایا ایک دن نہیں دو دن نہیں مسلسل 3 راتاں تک جناب جبریل علیہ السلام تو السلام میری خواب دے اندر آندے رہے تے اے تصویر مینوں دکھاندے نے آندے نے محبوب سونے آ تصویر ویندے ہو نا پہ. آقا فرماندے نے ہاں جبریل جناب جبریل فرماندے نے محبوب سونے اے اللہ ذوالجلال نے مینوں پیغام دے کے بھیجے ہے میرے محبوب نو کہہ دیو اے جڑی تصویر ہے نا اے اس عورت دی ہے جڑی تہاڈی دنیا دے اندر بھی بیوی ہوئے گی کل قیامت والے دن بھی تہاڈی بیوی ہوئے گی. جدوں سیدہ عائشہ صدیقہ دے نال نکاح ہویا میرے پاک پیغمبر علیہ السلام تو السلام نے سیدہ عائشہ صدیقہ دے چہرے تو کپڑا ہٹایا دوپٹہ ہٹایا میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے عائشہ او جبریل جڑا رومال دے اندر تصویر لیا کے مینوں دکھاندا سی میں ویکھیا او تے تیری ہوئی تصویر سی یعنی نکاح تو پہلے ہی میرے محبوب پیغمبر علیہ السلام نو اللہ ذوالجلال نے دس دیتا ہے محبوب سونے عائشہ تہاڈی دنیا اندر بھی بیوی ہے کل قیامت والے دن بھی بیوی ہوئے گی. لوگوں میں کیا کرنا وا شانہ اور عورتاں دیاں بھی بریاں ہوں گیاں عظمتاں اور خاتوناں دیاں بھی بریاں ہوں گیاں. خدا دی قسم جو شان اللہ ذوالجلال نے ماں جی عائشہ صدیقہ نو عطا کر دیتی جے کائنات دے اندر کسی اور عورت دے حصے اندر نہیں آئی. تسی کہو گے اے دلیل کی ہے یار جناب ابو بکر صدیق دا بڑا اچا مقام ہے. صدیق دے بارے پیغمبر نے فرمایا ہے ابو بکر بالجنہ. حضرت عمر دا بڑا مقام ہے عمر دے بارے فرمایا عمر بالجنہ. عثمان غنی دا بڑا مقام ہے عثمان دے بارے فرمایا ہے عثمان بالجنہ. ایک مرتبہ نہیں 22 مرتبہ فرمایا ہے. جناب علی المرتضی دا بڑا شان ہے علی المرتضی دے بارے فرمایا ہے علی فی الجنہ. ایک مرتبہ نہیں کئی مرتبہ میرے پاک پیغمبر علیہ السلام نے علی المرتضی نو جنتیاں بشارتاں سنائیاں میں. جدھر میں گل کمانا چاہنا کان ذرا میری زبان دی نوک وال کرے آجے. ابو بکر دا بھی مقام بڑا ہے پیارے عمر دا بھی شان بڑا ہے عثمان غنی دا بھی بڑا مقام ہے شیر حیدر کرار دا بھی بڑا اچا شان ہے. میرے پاک پیغمبر علیہ السلام نو
جدو اللہ ذو الجلال نے سفر معراج کروایا ہے، جنت دیاں زیارتاں کروائیاں گئیاں، جنت دے مناظر دکھائے گئے نے، میرے پاک پیغمبر علیہ السلام نے پیارے عمر دا محل بھی ویکھیا، بلال دے قدماں دی آڑ بھی سنی ہے۔ ایک محل ایسا ہے جڑا بند ہے، جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے جبریل محل دے کھولو نا، میں ویکھنا چاہنا وا۔ تے اللہ دے پاک پیغمبر علیہ السلام نو جناب جبریل فرماندے نے محبوب سونیا اے رب والو اجازت نہیں، یہی نہیں جے کھلنا، اللہ ذو الجلال قیامت والے دن یہ دروازہ کھلا کے جنہوں اے محل عطا کرنا ہوئے گا انہوں عطا کر دیں گے۔ اللہ اپنے بندیاں دے وچوں ایک خاص بندے نو اے محل عطا فرمائیں گے۔ اے محل دا نام کی ہے مقام محمود ہے، محبوب سونے اللہ اپنے بندیاں دے وچوں ایک بندے نو اے محل عطا فرمائیں گے۔ اس واسطے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا ہے مینوں یقین ہے اللہ ذو الجلال او مقام او محل مینوں عطا فرمائیں گے۔ اور میری امت والے ہو جدو اذان ہو جائے اذان تو بعد درود بھیجیا کرو، درود تو بعد میرے اتے دعا میرے واسطے اے دعا کریا کرو، اللہم رب هذه الدعوة التامة والصلاة القائمة آت محمدا الوسيلة والفضيلة وابعثه مقاما محمودا الذي وعدته۔ اللہ دے پیغمبر فرماندے نے اے دعا میرے واسطے کریا کرو، جڑا اے دعا کرے گا حلت لہو شفاعتی یوم القیامہ، کل قیامت دا دن ہوئے گا میرے اتے واجب ہو جائے گا کہ میں اس بندے دی اللہ دے دربار دی اندر سفارش کر۔ اور چنگی والے اذان ہوئے تے پیغمبر واسطے اس محل دی دعا کریا کرو، یار کل قیامت دا دن ہوئے گا ابو بکر بھی جنت دی اندر جان گے، نال ام رومان دا ہاتھ بھریا ہوئے گا، اپنی بیوی نو نال لے کے جان گے، اور خدا دی قسمیں عمر بھی جان گے، انہاں دے محل دی اندر نال انہاں دی بیوی ہوئے گی، عثمان غنی بھی جان گے، انہاں دے حد دی اندر انہاں دیاں بیویاں ہوں گیاں، شیر خدا حیدر قرار بھی جان گے، حد دے اندر سیدہ فاطمہ دا حد ہوئے گا، یار شان انہاں دا بھی اپنی جگہ ہے۔ خدا دی قسمیں جس محل دی اندر میرے مصطفیٰ نے جانا دے، اور جنہ محل کائنات دے لوگوں اللہ نے کسے دا نہیں اچھا بنایا، دس نہ میں سوال کرنا چاہنا وا جدوں میرے پیغمبر اپنے محل دی اندر جان گے ہاتھ پھریا ہوئے گا تے کیدا پھریا ہوئے گا، ماں جی عائشہ صدیقہ دا ہاتھ ہوئے گا، جس حجرے دی اندر جس محل دی اندر مصطفیٰ ہوں گے وہ صحیح محل دی اندر سیدہ عائشہ صدیقہ بھی ہوں گیاں۔ شان اللہ نے عطا فرمائیا میں تے ماں جی عائشہ صدیقہ نو عطا فرمائیا میں، اس واسطے قرآن کے اندر النبی اولا بالمؤمنین من انفسہم وازواج امہاتہم، یہ نبی دیاں بیویاں نے او مومنہ دیاں ماواں نے خطول انوار کون ماں جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہ نے مینوں کری دیاں سوئیاں اجازتاں نہیں دیندیاں، خدا دی قسمیں میرا دل کردا ہے میں ماں جی عائشہ صدیقہ دی شان بیان کردا رہواں۔ اگر پیغمبر علیہ السلام الوے کیے میرے پیغمبر اینا پیار کر دے، مینوں یاد آیا جو صحابہ کرام ویندے اج واری سیدہ عائشہ صدیقہ دی ہے تو پہ تائی پہ دے تے ادن پہ دے جدن سیدہ عائشہ صدیقہ دی واری ہوندی، سیدہ عائشہ صدیقہ دے کر دے اندر نبی دے صحابہ اپنی مرضی نال تو پہ تائی بھیجیا کریا کر بھیج دن دے سن۔ دوسری بیویاں نے دل دے اندر سوچیا کہ جدن نبی
पाक साडे घर दे अंदर हुंदे ने उदों नबी दे सहाबा तोहफे ताइफ नहीं भेजदे सारियां बीवियां सैयदा उम्मे सलमा दे घर दे अंदर जमा होइयां जाओ तुसी अल्लाह दे पैगंबर नूं कहो ना कि अल्लाह दे पैगंबर सहाबाए कराम दे अंदर ऐलान कर दे कि सिर्फ उदों ही ना तोहफे ताइफ भेजिया करो जिदों मैं ऐशा दे घर दे अंदर होवां हर बीवी दे घर दे अंदर दिल करे ते तोहफा भेजिया करो अल्लाह अल्लाह उम्मे सलमा ने आके एक गल बात की है मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम फरमांदे ने उम्मे सलमा ऐशा दे बारे मैनू तकलीफ ना दिया करो ऐशा दे बारे मैनू परेशान ना करया करो ऐशा ते ओ ऐशा तुहाडे मकाम अपनी जगह में लेकिन ऐशा ते ओ ऐशा जिदे बिस्तर दे उत्ते कुरान जबरील लेके आंदा है मैं सहाबा नू ते रोक दवां जबरील नू कौन रोकेगा ऐशा दा बिस्तर ते ओ मुकद्दस वाला बिस्तर है ओ भागा नसीबा वाला बिस्तर है जिहदे उत्ते जबरील वही लैके आंदा है भला मैं उस घर दे विचों किवें सहाबा नू रोक सकना वा मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम सैयदा ऐशा सिद्दीका दे नाल बड़ा ही प्यार कर दे बड़ियां ही मुहब्बतां कर दे मां जी ऐशा फरमांदियां ने जिस जगह तो प्याले नो मैं मुंह लगा के पानी पींदी महबूब पैगंबर भी उथों ही पानी पींदे अल्लाह दे पैगंबर मुहब्बत कर दे प्यार कर दे और चंगी वालों बीवियां नाल प्यार करया करो आका दी सीरत सुनने वालों सैयदा ऐशा दी जिंदगी दी अल्लाह सुनने वालों मां जी ऐशा सिद्दीका रजी अल्लाह तआला ना फरमांदियां ने जिस जगह तो मैं हड्डी चूसदी उस जगह तो महबूब पैगंबर हड्डी पकड़ लेंदे ते चूसना शुरू कर देंदे मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम तो सलाम बड़ा ही प्यार कर दे इत्थे गल याद रखे जे एक मैं किसे नाल तुहाडे नाल मुहब्बत करना वा तुसी मेरे नाल मुहब्बत कर दे हो ये भी मुहब्बत अपनी जगह ने लेकिन सब तो बेहतरीन बंदा कौन है जेड़ा अपने अहलो अयाल दे नाल बेहतरीन है ये नहीं कि मैं इत्थे रह के तुहाडे नाल हस हस के गल्लां करा मैं घर दे अंदर जावां ते बीवी मेरे कोल डरदी होए बच्चे मेरे को डरदे हो लोगों वो बेहतरीन बंदा नहीं जे जिवें कहंदे हो ना कुरान पढ़ने वाला बेहतरीन है इंजी मेरे पैगंबर ने फरमाया है खैरुकुम ली अहली व अना खैरुल ली अहली लोगों तुहाडे विचों सब तो बेहतरीन बंदा होवे जेड़ा अपने घर वालियां वास्ते बेहतर है फरमाया मैं अपने घर वालियां वास्ते बेहतर हां मेरे पैगंबर अपनी बीवियां नाल दिल लगी कर दे प्यार कर दे मेरे को वक्त नहीं वरना मैं तुहानू नबी दा प्यार सैयदा ऐशा नाल बयान करके दसा आओ आखिरी गल करके मैं बात नूं इख्तिताम दी तरफ लैके जावां जिथे इन्ना प्यार होए जिथे इन्नियां मुहब्बतां होए खुदा दी कसम आसदीन दे असद भी कदी कम कर जांदे ने लोगों नजरां भी लग जांदियां जे कदी कदी ये जोरे वसदे किसे नूं चंगे नहीं जे लगदे आसदीन अपनियां हसद दियां निगाहां इन्हां दे उत्ते डाल दिंदे ने सैयदा ऐशा नूं इन्ना मकाम अल्लाह पाक ने अता फरमाया है इंज लगदा है जिवें रिश्ते नूं नजर ही लगदी जा रही है हासदीन अपने हसद दी अग दे अंदर पुरक देने पे एक बात इत्थे रोक के भी याद रखिया जे मेरे पैगंबर ने फरमाया अल ऐनु हक्कुन लोगों नजर दा लग जाना हक है नजर लग जाया कर दी है जोरिया नूं कई मरतबा नजर लग जांदी है मेरे पैगंबर ने एक दिन वेखिया एक बंदा नौजवान है और एक कमर दो तो चादर रखी है दूसरे नौजवान ने कहा वाह वाह जिस्म होए ते एरे जैसा ओदियां नजरां लगियां ते उत्थे जमीन उत्ते डिग जांदा है मेरे मुस्तफा फरमांदे ने ऐ मेरे सहाबा दसो इनू किदियां नजरां खा गईयां ने सहाबी कह लगा महबूब सोनिया ए जिदों गुजरदा पिया सी फलां तुहाडा सहाबी है उन्हें कहा वाह वजूद होए ते इस तरह दा होए अल्लाह दे महबूब पैगंबर जी उन्हें ये अल्फाज कहे ने ते जग्गा दे पीर रब दे हबीब अलैहिस्सलाम फरमांदे ने और मेरे सहाबा क्यों चलदे फिरदे बंदियां नूं मारदे पे हो मेरे आका फरमांदे ने जो खूबसूरत चीज वेखो ना क्या करो बारक अल्लाह क्या करो माशा अल्लाह इंज दे अल्फाज क्या करो एवं किसी नूं नजरां ना लाया करो फरमाया नजर जेरी है बेहतरीन सुरख ओट नूं हड्डियां तक पहुंचा दिंदी है की मतलब है नजर लग जाए ते लोग
लोग ज़िबा कर लेंदे ने, कुर्बानी दी ईद होए। कई तुसी वेखे होंगे मनाजर, जानवर ले आंदे हो बड़ा खूबसूरत हुंदा है, ईद तो एक दो दिन पहले तरपना शुरू हो जाता है। कई बारी उन्होंने नजरा खा जांदियां ने, नजर दा लग जाना आके इंज लगदा है जिवें इस जोरे नूं नजरा ने खा लिया है, नजरा लग गईयां ने। मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम एक सफर तो वापस आ रहे ने, हजरत आयशा सिद्दीका फरमांदियां ने मैं कज़ाए आजत वास्ते जानी हां, नबी दे सहाबा ने मेरा उदो चुक के ना सवारी दे उत्ते रख दिता है। उन्होंने समझिया कि नबी दी बीवी हौज़ दे अंदर ही है, फरमांदियां ने मेरा वजन ते कोई नहीं, काफला तो कूच कर जाता है। मैं वापस आई ते वेख्या काफला कोई नहीं। मां जी आयशा सिद्दीका फरमांदियां ने मैं उत्थे ही लेट जानी हां, चादर लई ते मैं उत्थे ही लेट गई। इत्थे पिछे एक बंदे दी पैगंबर अलैहिस्सलाम ने ड्यूटी लगाई है, किसी दा समान रह जाए ते वो तलाश करके समान ले आए। हजरत सफवान बिन मुअत्तल रज़ी अल्लाह तआला अन्हु फरमांदे ने मैं पिछों आ रहा वेख्या कोई चादर लैके लेटे है। पर्दे तो पहले मैं मां जी आयशा सिद्दीका नूं वेख्या सी, मैं इन्ना लिल्लाहि व इन्ना इलैहि राजिऊन पढ़िया। मां जी आयशा सिद्दीका जल्दी दे नाल उठ दिया ने, अपने चेहरे उत्ते जब चादर लई है। हजरत सफवान फरमांदे ने मैं सवारी नीचे बिठा दी है। जग्गा दे पीर रब दे हबीब अलैहिस्सलाम दी बीवी आयशा सवारी दे उत्ते बैठ जांदी है। अल्लाह दी कसम इस तो इलावा कोई गल नहीं हुई, कोई गुफ्तगू नहीं हुई। सवारी दी मुहार पढ़ के सफवान जरे में मदीना मुनव्वरा दे वल आ रहे ने। इधर हासिदीन बेईमान है, अब्दुल्ला बिन उबई मुनाफिक बदबख्त ने वेखिया, कह लगा आयशा चंगी हुंदी ते ए पिछे क्यों रह जांदी। हाय नाउज़ बिल्ला माज़ अल्लाह, ऐसा चंगी नहीं, ऐसा आयशा चंगी हुंदी ते पिछे क्यों रहंदी, कल्ले सवार नाल क्यों आंदी। अब बदबख्ता तेरी जबान बंद क्यों नहीं हो गई, जमीन फट क्यों नहीं गई। तू इतने बड़े अल्फाज के ने ते नबी दे कहराने उत्ते गए ने। इस बदबख्त ने गल्लां एक कहराम मदीने दे अंदर बर्पा कर दिता है। मां जी आयशा सिद्दीका फरमांदियां ने मैनू कोई पता नहीं, मैं बीमार हो गई, बीमार हो गई। अल्लाह दे पैगंबर अलैहिस्सलाम दा रवैया भी पहले जैसा कोई नहीं। मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम हुजरा आयशा को आके पुछदे बीमार दा की हाल है। पहले मैं बीमार हुंदी, जग्गा दे पीर मैनू बार बार पुछदे, मेरे करीब आके बैठ दे, मेरी दिल जोई कर दे। हुण पैगंबर दे मुहब्बत अंदाज ही बदल गए ने। इधर पैगंबर अलैहिस्सलाम परेशान ने, उधर नबी पाक साहबा कोल मशवरे ले रहे हैं। अली तुहाडा आयशा दे बारे की ख्याल है? महबूब सोने तलाक दे दियो, बीवियां और बड़ियां ने। उमर तेरा की ख्याल है? महबूब सोने मैनू ए ते दसो, आयशा नाल निकाह मेरी मर्जी नाल कीता या अपनी मर्जी नाल? फरमाया उमर तेरी मर्जी नाल भी नहीं, अपनी मर्जी नाल भी नहीं, आसमान वाले रब दी मर्जी नाल कीता है। फरमाया महबूब सोने अगर आसमान वाले रब दी मर्जी नाल कीता है ते आसमान वाला पकीज़ा बिस्तर दे उत्ते नापाक औरत ले आ सकदा? ले आ नहीं सकदा। आयशा पाक है, मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम तो सलाम दी बीवी सैयदा आयशा कज़ाए आदत वास्ते जा रही ने। पाँव फिसलिया नाल उम्मे मिस्ता ने वेख्या आयशा डिग गई ने। फरमा लगिया वे मिस्ता तेरा बेड़ा गर्क हो जाए, तू तबाह बर्बाद हो जाए। मां जी आयशा फरमांदियां ने मेरे वीर मिस्ता नूं क्यों बददुआवां दे रही हो? उम्मे मिस्ता कह लगी भोली आयशा तेनू पता ही नहीं मदीने दे अंदर तेरे खिलाफ की कोहराम मच गया है, मदीने दे अंदर की तूफान बदतमीजी बर्पा हो गया है। मां जी आयशा फरमांदियां ने मैनू हुण पता लगदा है अल्लाह दे पैगंबर दा रवैया क्यों बदले है। मैं इजाजत लैके अपने अम्मी अबू दे घर दे अंदर चली जानी हाँ। और मापिओ वाले हो, औलादा वाले हो, बेटियां वाले हो, जान दे ना औखे वेले बेटियां दे जी अल्लाह ना करे कोई मुश्किलात आ जाए, बेटियां नू घर लभदा ते मां दा ही घर लभदा, बाप दा घर लभदा। सैयदा आयशा सिद्दीका घर दे अंदर जांदियां ने, मां उम्मे रुमान अगे बैठी रो रही है।
سیدہ عائشہ نے ماں دے گلے نہ لگایا، ماں بیٹی روئی جا رہی ہے، نال پوچھ رہی اماں جان اطلاع میرے باپ نو تے نہیں مل گئیاں؟ ہاں عائشہ تیرے باپ نو بھی مل گئیاں نے۔ حضرت ابو بکر اتلی منزل تو نیچے آئے، اپنی بیٹی نو سینے نہ لایا، فرمایا بیٹی چنگا نہیں ہو کیتا، معاملہ تیرا تے تیرے نبی دا ہی، تو میرے گھر دے اندر نہیں سی آنا۔ عائشہ اسے قدمہ دے تے واپس چلی جا، چل میں تینوں آپ چھڑ کے آنا۔ میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابی ابو بکر بھی رو رہے ہیں، اللہ دے پیغمبر بھی پریشان ہیں، سیدہ عائشہ صدیقہ بھی رو رہی ہیں، اللہ دے پیغمبر علیہ السلام دے صحابی ابو بکر سیدہ عائشہ صدیقہ نو نال لے کے چلے جاندے نے، نال لے کے پیغمبر دے سامنے چلے گئے تے محبوب پیغمبر علیہ السلام ویندے نے، فرمایا عائشہ اگر غلطی ہو گئی تے رب کولوں معافیا منگ لے، اگر غلطیاں انساناں کول ہی ہوندیاں نے، یا ساری حقیقت کھول کے بیان کر دے۔ ماں جی عائشہ فرماندیاں نے میرے پیرا تھلوں زمین نکل جاندی ہے، محبوب سونیا تسی بھی میرے بارے انج دے الفاظ کہہ دیتے نے، اللہ دے پیغمبر جی تواڈے اوتے تے بڑے مان سن، اللہ دے نبی جی تسی بھی انج دے کلمات کہہ دیتے نے، عائشہ غلطی ہو گئی ہے تے معافی منگ لے۔ میں اپنی ماں وال اشارہ کرنی امی تسی صفائی پیش کر دے ہو، ابو جی تسی صفائی پیش کر دے ہو۔ ماں کہندی ہے بیٹی معاملہ کسی اور دا ہوندا، لکھ صفائی سن، ادھر تیرے شوہر ہی نہیں ساری کائنات دے امام بھی نے۔ سیدہ عائشہ صدیقہ فرماندیاں نے محبوب سونے حقیقت پوچھنا چاہندے ہو، اللہ دے نبی جی میرا حال دے یوسف علیہ السلام دے باپ والا ہو گیا ہے، یعقوب نبی دا نام بھی یاد نہیں رہا، وَصَبْرٌ جَمِيلٌ میں تے ہن صبر ہی کرانگی، صبر ہی کرانگی، اللہ میں نو صبر دے دوے۔ فرماندیاں ایسے دورانی پیغمبر دے اتے پسینہ آنا شروع ہو جاندہ ہے، آسمان تو اللہ ذوالجلال ہے، سورۃ النور دیاں 18 آیتاں نازل کر دیتیاں نے، فرمائے محبوبہ عائشہ پاکے، عائشہ پاکے تہمتاں لگان والے بے ایمان ناپاک نے، عائشہ پاکے اور لوگوں میں کیا کرنا وا، سیدہ مریم دے اتے تہمت لگے، بیٹا عیسیٰ گواہی دیندہ ہے، جریج ولی دے اتے تہمت لگے، اللہ بچے نو بلا دوے، ہاں حضرت یوسف علیہ السلام اتے تہمت لگے، زلیخا دے خاندان دے وچوں اللہ کوئی بندہ پیدا کر دے، واہ ماں عائشہ صدیقہ تیری عظمت دے کیا کہنے، اور کالیاں زبانہ والے اس وقت بھی موجود سن، آج بھی موجود نے، سارے بازار سیدہ عائشہ صدیقہ دے دوپٹہ دے اتے شک کرنے والے، سارے بازار چلسیاں دے اندر ماں جی عائشہ صدیقہ دے بارے تفانے بدتمیزی برپا کرنے والے، انشاءاللہ جویں او ذلیل و خوار ہوئے سن اے بھی ذلیل و خوار ہے، اے بھی ذلیل و خوار ہو کے رہیں گے۔ ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ میری تواڈی ماں ہے، مومنہ دی ماں ہے، پیغمبر دی بیوی ہے، اللہ پاک کو دعا ہے اللہ پاک کتاب و سنن سمجھ گئے عزت عمل کرنے توفیق عطا فرمائے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین۔